الحمد لله الذي لم يتخذ ولد ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ میرے سونے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونیا وقت یاد کرو جس ویلے کافر تواڈے متعلق پروگرام بنا رہے سن، فرمایا لیثبتوکا قید کر دیتا جائے، او یقتلوکا یا قتل کر دیتا جائے، او یخرجوکا یا فرمایا جلا وطن کر دیتا جائے، وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ اللہ پاک سونیاں وہ پروگرام بنا رہے سن تے اللہ پاک بھی تیرے متعلق بہتر سوچ رہے سن، کیونکہ اللہ تعالیٰ بہتر سوچن والے نے، بہتر تدبیراں کرن والے نے۔ اللہ دی تعریف بیان کرن تو بعد لا تعداد ان گنت پہ حد و حساب درود السلام سونے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دی ذات ببرکات دے۔ پڑھے لکھے دوست بھائی اس بات نو سمجھ دے کہ سفر دا مہینہ شروع ہوئے، دوستوں یہ مہینہ وہ مہینہ ہے کہ جس مہینے اندر اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم مکے نو چھڈ کے مدینے تشریف لگائے۔ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی نبوت دا 13واں سال میرے عزیزو کچھ حج دے موسم یثرب پہلا مدینے دا نام، کچھ لوگ حج واسطے آئے، میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے نال انہاں دی ملاقات ہوئی، 6 بندے میرے مصطفیٰ اللہ دی توحید پیش کیتی، مسلمان ہو گئے۔ اگلے سال
12 بندے اللہ جنہاں نے نبی پاک نے جدو اللہ پاک دا قرآن سنایا توحید سنائی 12 بندے مسلمان ہوئے اور پھر جناب 75 بندے مسلمان ہوئے۔ انہاں مکے والیاں کافراں نوں جدو پتہ لگا کہ محمد کریم صلی اللہ علیہ وسلم اور انہاں دے ساتھی بنتے چلے جا رہے ہیں، مسلمان ہوندے جا رہے ہیں، تے ستمبر دی 12 تاریخ اور سفر دا مہینہ جمعرات دا دن تے 11 بجے دے ٹائم نام 14 بندے انہاں دی صدارت کرن والا ابو جہل انہاں نے جناب پروگرام بنایا کہ مسلمان باتیں چلے جا رہے ہیں، کوئی جناب سوچو پروگرام بناؤ۔ انہاں جناب ایک اسمبلی ہال دے اندر جدو میٹنگ شروع ہوئی، شیطان بھی انج کر کے چولا پا کے ہاتھ وچ کھونڈی پکڑی نشانی شکل دے اندر اس مجلس دے اندر شامل ہون واسطے آ کے دکست دیتی ہے۔ ابو جہل کہندا ہے تو کون ہے؟ یہ کہندا ہے میں سمجھیا ایتھے کو نیک صلاح ہون لگی ہے، نیک جناب مشورہ ہون لگا ہے، اس کر کے میں بھی صلاح دین واسطے مشورہ دین واسطے ممی اس مجلس دی اندر شامل ہون واسطے آیا۔ میرے دوستو انہاں نے میٹنگ بلائی ہے، ہر قبیلے دا بندہ جمع ہویا اور کہندے نے آپو اپنی رائے پیش کرو کی کرنا چاہیے، جس کر کے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے کولوں جان چھٹ جائے۔ میرے دوستو جناب ایک بول کے کہندا ہے ایویں کرو نام اے نبی نو ایک کوٹھی دے اندر بند کر دیتا جائے، تالے مار دیتے جان، ہاتھ کڑیاں لا دیتیاں جان، نہ باہر نکلے نہ لوگانوں اپنی گل سنا سکن گے۔ جناب چھیتی دے نال شیطان کہندا ہے میں اختلاف کرنا، اے نبی دی زبان ایڈی مٹھی ہے، اے جڑا قرآن پڑھدا ہے اس دے اندر تفسیریں ہو جائیں، اینو پاویں تساں 7 کوٹھیاں دے اندر بند کر کے جندرے لا دیو، ان جس ویلے اتھے بھی قرآن پڑھیا تے اے جناب ان دے پروانے 7 کوٹھیاں وچوں بھی کڈ لیان گے۔ اس کر کے میں اختلاف کرنا۔ دوجا بولیا کہن لگا ایک اونٹ تے بٹھا کے جناب مگر نوجوان منڈیاں نو لا دیتا جائے، فرمایا کسے دور دراز جنگل دے اندر اے محمد کریم صلی اللہ علیہ وسلم یا ڈگ کے گر کے ختم ہو جان گے یا کتے ہور ملک وچ چلے جان گے، تہاڈی جان چھٹ جائے گی۔ شیطان کہندا ہے میں اختلاف کرنا کیونکہ نبی ایسا ہے جتھوں لنگدا گیا اینے رنگ ہی لاندے جانے نے، جتھوں جتھوں گزرتا گیا اینے رنگ ہی لاندے جانے نے۔ اللہ اکبر اللہ۔ آخرکار دوستو ابو جہل کہندا ہے کہ میرا مشورہ ہے کہ محمد کریم صلی اللہ علیہ وسلم نو قتل ہی کر دیتا جائے، روزی جان چھٹ جائے، جھگڑے ہی ختم ہو جان۔ تے شیطان چھیتی نال بولیا اوے بڈھا جیاں صوفی وچ تسبیح پیا رولدا، گل میں تیری مردا ریاں تولدا، مینوں تکلیف ڈاڈی اس نظیر دی۔ کہن لگا ہاں بالکل ٹھیک ہے، اے چودھری صاحب نے جڑی گل کیتی ہے گل تا ہوئی نا۔ اللہ اکبر۔ اندے تے اتفاق ہویا ہے کہ ہر گھر دا بندہ ادھی رات دے ٹائم ویلے جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے گھروں باہر نکل گئے
نماز واسطے، نماز تہجد واسطے۔ فرمایا جدوں اٹھن گے حملہ کر دیو، ایک دے کولو بدلہ احسانی لا لیا جائے گا، تمام قبیلیاں کولو، ہر گھر دے بندے کولو کوئی بدلہ نہیں لے سکے گا۔ میرے دوستوں، جس ویلے انہوں نے یہ مشورہ کر کے اپنی مجلس ختم کیتی ہے، اللہ پاک نے جبریل نو قرآن دے کے نامہ سپارا سورہ نفال ہے۔ اسے ویلے اللہ پاک نے اپنے مصطفیٰ تے قرآن نازل فرما دیتا اور نالے دس دیتا جبریل دے دریئے۔ اللہ پاک فرماندی نے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ اللہ پاک نے سونیا انہاں تیرے متعلق پروگرام بنایا ہے، میں تیرا رب جیندہ جاگدا، میں فرمایا تیرے متعلق بہتر سوچن والا۔ اللہ پاک نے محبوبہ فرمایا آج رات تسا مکے وچ نہیں گزارنی، مکے نو چھڑ کے مدینے چلا جانا ہے، تے فرمایا سونیا محبوبہ کلیاں نہیں جانا، ابو بکر صدیق نو نال لینا ہے۔ نصیبہ آپ کو اپنا، مقدر آپ کو اپنے، جس ویلے سفر معراج تے جانا ہے توجہ کرے آجے، جبریل میرے نبی دے دروازے تے آپ آیا ہے، ادھر سفر ہجرت تے جانا ہے، دو جہانہ دا سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق دے دروازے تے گئے نے، دوپہر دا ویلا ہو گیا، میرے نبی نے سرخ رنگ دی چادر لئیے، انج کر کے اتے چادر تانیے، جا کے جس ویلے دکسا دیتی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے پتہ لگیا اللہ دے نبی آئے نے، چھیتی نال دروازے تے فدا کا بھی و امی، سونیا میرا ماں باپ قربان ہوئے، محبوبہ ایس ویلے خیرتا ہے۔ اماں جی عائشہ فرماندیاں نے اگے جناب اللہ دے نبی ہر روز ساڑھے گھر آندے شام دے ٹائم یا صبح دے ٹائم، کیونکہ نبی پاک نے فرمایا 3 ٹائم ایسے، عشاء تو بعد، فرمایا فجر تے فجر ویلے میرے ویر فجر تو بعد، یا دوپہر دے ٹائم اللہ دے نبی نے فرمایا کسے دے گھر نہ جاؤ، اللہ اکبر، اللہ فرمایا سونیا دوپہر دے ٹائم اج خیر تا ہے، تے میرے نبی فرماندے نے ابو بکر جی ذرا لیدگی چ گل کرنی ہے۔ حضرت ابو بکر آندے نے محبوب سونیا میری بیٹی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ یا میری بیٹی اسماء ہے، اور کوئی اجنبی بندہ تے ہے ہی کوئی نہیں۔ کائنات سردار نبی فرماندے نے ابو بکر پیاریا اللہ پاک نے حکم فرمایا ہے کہ مکے نو چھاڑ کے مدینے چلا جانا، آج رات مکے وچ نہیں گزارنی۔ تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پیار دی گل، محبت دی گل توجہ کرنا، چھیتی نال کہن لگے سونیا میں توانوں کلیاں نو نہیں جان دینا، میں توانوں کلیاں نو نہیں جان دینا۔ تے میرے نبی فرماندے نے اوے ابو بکر صدیق پیاریا رضی اللہ تعالیٰ عنہ، فرمایا میں کلے نہیں جانا، میں آیا ہی اس واسطے آسمانہ تو رب نے آرڈر کیتا ہے سونیا محبوبہ ابو بکر صدیق نو نال لے کے جانا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ تے میرے ویر جدو ابو بکر صدیق نے سنیا، اماں جی عائشہ فرماندیاں نے اج کر کے جدو اے جملہ سنیا کہ ابو بکر صدیق نو نال جانا ہے رضی اللہ تعالیٰ عنہ، اماں جی عائشہ فرماندیاں نے میرے ابے جی نو اینی خوشی ہوئی کہ خوشی دے نال اکھاں دے وچوں آنسواں دیاں جھڑیاں لگ جاندیاں نے۔ کجا کوافے دا بیٹا تے رب تو آسمانہ تو رب آرڈر کر رہا ہے، ہوئے گل نصیبے دیے نا،
इत्थे किसी दा पुत्र थानेदार लग जाए, कोई मुलाजमत मिल जाए ते मां लड्डू बनदी थकदी नहीं। पर उस हस्ती दे क्या कहने, कई कालियां कपड़ियां वाले प्यारे अबू बकर सिद्दीक दे मान ते डंग मारते ने। मेरे दोस्तों नसीबा आपो अपना है। फरमाया रब ने अरशां तो आर्डर कीता है, अल्लाह अकबर मशवरा हो के ना ते इधर काफरा में प्रोग्राम बनाया। रात का वेला मेरे मुस्तफा तैयारी फरमा के जदों तशरीफ लै गए, अबू बकर सिद्दीक नूं नाल लिया। हुण जनाब जिहड़ी मैं गल दसनी चाहना, काफरां ने इंज करके 4 चफेरे घेरा पाया। नबी पाक ने वेखिया, सुराख तानी नजर मारी, सामने भी काफर सज्जे भी खब्बे भी। 4 चफेरे अल्लाह सोने आर्डर ते दे दिता जे, पर निकला किवें ते तवज्जो नाल सुनना। अल्लाह फरमांदे ने महबूब सोने, मैं जिहड़ा तुहाडे सीने ते कुरान नाज़िल फरमाया है, जरा अपनी नबूवत वाली ज़बान नाल पढ़ो। मेरे नबी पढ़ते ने, आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, यासीन वल कुरानिल हकीम, इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तकीम, तंजीलल अज़ीज़िर रहीम, लितुनज़िरा कौमम मा उनज़िरा आबाउहुम फहुम गाफिलून, लक़द हक़्क़ल क़ौलु अला अक्सरिहिम फहुम ला युमिनून, इन्ना जअलना फ़ी अनाक़िहिम अग़लालन फ़हिय इलल अज़क़ानि फ़हुम मुक़महून, वजअलना मिन बैनि अयदीहिम सद्दन व मिन ख़ल्फ़िहिम सद्दन फ़अग़शयनाहुम फ़हुम ला युबसिरून। अल्लाह पाक फरमांदे ने, महबूब सोनिया असां इन्हां दे अगे भी पर्दे कर देवांगे, इन्हां दे पिछे भी पर्दे कर देवांगे, सज्जे खब्बे भी पर्दे कर देवांगे। महबूब सोनिया फहुम ला युबसिरून, फरमाया तेनू निकलदे नू वेख ही नहीं सकणगे। अल्लाह अकबर। वेख लो फिर वीरो, सूरा यासीन रब दे कुरान दी बरकत दे नाल अल्लाह पाक ने अपने महबूब नू काफरां दे घेरे विचों कढिया ते नाल आखिया भी इंज करके मिट्टी दी मुठ भर लो, कुरान दी बरकत। फरमाया तुसी सुट दिओ। मौलाना लिखते ने, मिट्टी दी मुठ एक भरी प्यारे ने ऐतां यासीन दियां फिर पढ़ियां सुहारे ने, ओए काफरां वल सुट्टी अन्ने हो गए सारे ने, निकल गए कर दे उथों हमद कदीर दी। अल्लाह। एक बंदा वेख के आंदा बई ये क्यों घेरा पाई खले जे, आखे अज असी मसले हल करते ने, ए हुण मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम बाहर निकलते ने ते मेरे वीरो वो कहंदा है अपने सिरां ते हथ मार के वेखो ना, ते सिरां विच मिट्टी पई है। ओए जिन्नू रब रखे ओनू कौन चखे, वो जिंदियां अल्लाह भासता करे कोई मां दा लाल वाल भी विंगा नहीं कर सकता। इधर फरमाया अली रजी अल्लाह ताला नु मेरे नबी फरमांदे ने, मेरी चादर लैके मेरे बिस्तर ते सौ जाना है। ते फरमाया सुबह मानता जिन्हां दियां ने, फरमाया कईयां दियां मेरे कोल मानता ने ना कहना कि मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम साड़ियां मानता लै गए ने। फरमाया प्यारे अली जी, फरमाया
امانتاں دے کے میرے پیچھے مدینے آ جانا ہے۔ وہ میرے ویر ایک بندہ حضرت علی نو کہندا ہے علی جی ادھروں کافر تے تلواراں لہرائی کھلے سن، تانوں ڈر نہ آیا؟ حضرت علی فرماندے نے رضی اللہ تعالی عنہ مینوں سونے نبی دی زبان تے اینا یقین ہویا اور مینوں ایہو جی نیند آئی کہ اج تو پہلا ایہو جی نیند کدی آئی نہیں سی، اور مینوں مصطفیٰ دی زبان تے اینا یقین سی جدوں میرے نبی نے کہہ دیتا کہ علی میرے پیچھے آ جانا ہے تے میرے او دوست فرماندے نے میرے سارے ڈر ہی ختم ہو گئے۔ اللہ اکبر اللہ۔ ادھر جدوں سامنے نکلے نا میرے بھائی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے گھر دے پچھوں دی نا میرے نبی پچھلے پاسوں تے یمن والا رستہ آپ نے اختیار فرمایا۔ ادھر سامنے جدو رب دا گھر بیت اللہ نظر آیا نا تے میرے نبی دی اکھاں وچوں آسماں دیاں جھڑیاں لگ جاندیاں۔ جتھے محنتاں کیتیاں ہونا وہ جگہ چھڈنی بڑی مشکل۔ دعا کرو خم ماشاءاللہ پہلا کئی میرے ویراں نے مینار دے وچ حصہ پایا، پتھر لگے، رب دا گھر بنیا، اور کئیاں ماواں بہناں دے حصے پے، دوستاں عزیزاں نے اللہ دے گھر وچ حصہ پایا۔ دعا فرماؤ مالی جانی قربانی اللہ قبول فرما لے۔ ہوئے مسجداں بناونیاں، مسجداں نو آباد کرنا یہ نبیاں دی سنت ہے، انبیاء دی سنت ہے۔ میرے دوستو میرے مصطفیٰ دیاں نظراں پیندیاں نے بیت اللہ تے جس ویلے نظراں پیندیاں نے میرے نبی دی اکھاں وچوں چھم چھم آنسو جاری ہو جاندے نے۔ اللہ اکبر اللہ۔ فرماندے نے کعبے ول ڈٹھا ہجروں نبی ربانے نے لے رب دیا کراں ساڈے ہن کوچ چلانے نے، ایتھے زنانیاں کچھ بال اویانے نے، کافراں دے کفر پیتی ہے رات سریر دی۔ آپ فرماندے نے چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں، لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں، رب دے اگے کردا نظر نیازاں میں، پر تیری اولاد نہیں ہو نیک خمیر دی۔ میرے نبی نالے پیچھے مڑ مڑ کے ویندے نے تے نالے میرے نبی دی اکھاں وچوں آنسواں دیاں جھڑیاں لگیاں نے۔ میرے دوستا ویکھ لیندے نے مڑ مڑ پے ویکھن نالے ہنجو نے گھیریاں چک لیاں اللہ ایتھوں ہن رزق دیاں ڈھیریاں، کرساں نہ کرساں مڑ زیارتاں تیریاں، اللہ نو معلوم ساری بات تقدیر دی۔ اللہ اکبر اللہ۔ میرے دوستو میرے مصطفیٰ علیہ السلام ویکھ لینا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نال یہ جوڑی جا رہی ہے کہ ابو بکر صدیق دی محبت تو قربان جائیے صدقے جائیے۔ ویکھ لینا اج کئی تے کالیاں کپڑیاں والے مان تے ڈاکا مار دے گالی گلوچ کر دے ابو بکر صدیق دی شان اندر گستاخیاں کر دے۔ وہ میرے وین ویکھ لے پیار کنے محبت کنی نال نال جا رہے نے تے تفسیر والا لکھدا ہے کدی اگے ہو رہے نے کدی پیچھے ہو رہے نے کدی سجے ہو رہے نے کدی کھبے ہو رہے نے۔ یہ دوران کافر بھی نا پہلو حضرت علی رضی اللہ تعالیٰ ویکھیا نا بستر تے ستے کہندے نے علی جی محمد کتے صلی اللہ علیہ وسلم۔ حضرت علی آندے نے پارا تہاڈا تے پوچھ دے میرے کولو تے جناب پجے پجے ابو بکر صدیق دے گھر رضی اللہ تعالیٰ۔ ابو جال نے دروازہ کھڑکایا نا سیدہ آسماء نے دروازہ کھولیا تیرا بابا کتھے وے؟ فرمایا کوئی پتہ نہیں، انہیں کس کے چپیٹ ماری جس کر کے اماں جی اسماء دی بالی گر گئی، کان تے زخم آ گیا، پر دین دی خاطر صبر کیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ ادھروں مایوس ہوئے نالے آندے نے 100 انعام دے مانگے، کھرے والے بندے بلائے نے
کھوجی بلائے نے۔ ادھر میرے دوستوں عزیزو بھائیو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے کدی اگے ہوندے نے کدی پیچھے ہوندے نے۔ آپ فرما دے نے ابو بکر پیارے گل کی ہے رضی اللہ تعالیٰ عنہ سونے محبوبہ جس ویلے میں اگے ہونا مینوں خطرہ پہ جاندا ہے کوئی پچھوں حملہ نہ کر دے وے، جدوں پیچھے ہونا خطرہ پہ جاندا ہے وہ اگوں حملہ نہ کر دے وے۔ سونے محبوبہ جدوں کوئی حملہ کرے تے پہلا میری جان تے کرے۔ سونے محبوبہ جے میرے تے حملہ ہویا تے کلے ابو بکر صدیق تے ہوئے گا۔ سونے نبیہ جے تواڈے تے حملہ ہویا تے پوری امت تے ہوئے گا۔ اینو کہندے جے پیار، اینو کہندے نے محبت۔ اے جناب چلدیاں پتھریلا علاقہ اور شدت دی گرمی تے میرے مصطفیٰ دا جسم مبارک ریشم نالوں بھی کولا۔ دعا کر کھاں میرا اللہ نبی دا ساتھ نصیب فرما دے۔ حضرت انس فرماندے نے صحیح بخاری چ لکھیا ہے میں 10 سال نبی دی خدمت کیتی۔ حضرت انس دے نے کدی کدی میں نبی پاک دے ہتھاں دے وچ ہاتھ دیندا تے مینوں سونے مصطفیٰ دے ہاتھ ایویں معلوم ہوندے جویں ریشم ہوندا ہے۔ ریشم نالوں بھی میرے نبی دا جسم مبارک۔ میرے او دوستوں عزیزو انج کر کے غار تو تھوڑا جا پیچھے ہی میرے مصطفیٰ دیاں تلیاں وچوں خون بہنا شروع ہو جاندا ہے۔ اللہ اکبر اللہ تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے ویکھدے نے سونے محبوبہ فرمایا جس ویلے ویکھیا ابو بکر جی پیراں چوں خون بہنا شروع ہو گیا ہے نا اینا میرے مصطفیٰ دا جسم مبارک میرے دوستو نرم ہے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے پیار تو صدقے تے قربان جائیے۔ محبت کنی ہے پیار کننا ہے ویکھ لے سونیا آؤ نا میرے کندیاں تے سوار ہو جاؤ۔ اللہ اکبر۔ مکہ فتح ہویا نا تے نبی پاک نے آکھے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہ میرے کندھیاں تے چڑھ جاؤ۔ آ جڑیاں تصویراں لگیاں نا ابراہیم پیغمبر دی تصویر ہے، اسماعیل پیغمبر دی تصویر ہے، جتھے تصویر ہوئے یا کتا ہوئے نا رحمن دا فرشتہ نہیں آندا۔ فرمایا تصویراں اے بت سارے توڑ دے۔ حضرت علی آندے نے سونے بے ادبی ہوئے گی کہ میں تواڈے کندھیاں تے سوار ہوواں، گل ذرا دھیان نال سنیا جے۔ سونیا بے ادبی میرے نبی نے فرمایا علی جی میرے پیارے علی تو نبوت دا پار نہیں ہو چک سکدا۔ نبوت دا پار مقام آپو اپنا شان آپو اپنی تے ادھر ہجرت والی رات میرے نبی نو چند قدم چلے اس راتی تے جنگل دے وچ کارے تے قدم نبی دے زخمی ہوئے تے چلن کولوں ہارے۔ ابو بکر نے دوستو غور کرنا ابو بکر نے پاک نبی نو تے موڈیاں اوپر چایا ہے پر بات تعجب والی راوی ذکر لے آیا۔ وہی اینی قوت ابو بکر نو لوگوں کتھوں حاصل ہوئی تے پار نبی دا چک لیا جس نے تے جس دی حد نہیں کوئی تے کنا کو پارے میرے او دوستوں فرماندے نے پار ستا سمانا دمیا
آ کئی لوگ آندے نے نبی دی شان نہیں جان دے، نبی نو بھرا ورگا جان دے نے۔ وہ میرے لکھاں میرے دوستو لکھاں بھرا ہون، میں سونے پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم دی جتی تو قربان کر دیاں۔ اللہ پاک نے اپنے محبوب نو عظمتاں شاناں عطا فرمائیاں نے، آندے نے پار ستاں اسمانہ زمیاں جے ایک در پائے جاون تے تامی بھار نبی دا پارا راوی ذکر لے آون۔ اللہ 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 میرے ویر 3 میل دا سفر پہاڑی ویکھ لو، سیدھا بندہ ٹرنا ہور گل ہے، اوپر لے کے چڑھنا میرے ویر سیدنا ابو بکر صدیق دی عظمت شان تو صدقے جائیے۔ فرماندے نے اللہ اکبر اللہ، کیوں سوج گئے پیر نے تیرے، کیوں سوج گئے پیر نے تیرے، آ کس لی کندے میرے، او تیری بان ویساں سواری ساڑی عدلاں تو ہے یاری، کر یار صدیق تیاری ساڑی عدلاں تو ہے یاری۔ اللہ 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 آندے نے ہر مشکل سر تے چاساں، ویکھ لے میرا پاویں کو پٹی جائے روئی جائے، پر جیڑیاں شانہ رب نے ابو بکر صدیق نو عطا فرما دتیاں نے، کوئی ماں دا لال میرے ویرو بال بھی پنگا نہیں کر سکدا۔ فرماندے نے ہر مشکل سر تے چاساں، سونے لگیاں توڑن باساں، ہر مشکل سر تے چاساں، میں لگیاں توڑن باساں، میں صدقے لکھ لکھ واری ساڑی عدلاں تو ہے یاری، کر یار صدیق تیاری ساڑی عدلاں تو ہے یاری۔ اللہ اکبر اللہ میرے مصطفیٰ نو لے کے ویکھ لو، جس ویلے گار دے دروازے تے گئے تے سونیاں ذرا پار ٹھہرو نا میں اندر دا جائدہ لواں۔ اللہ اکبر اللہ، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اندر جاندے نے جناب، ویکھیا سوراخ بڑے نے، اپنی نورانی چادر پاڑ پاڑ کے سارے سوراخ بند کیتے، ایک دو باقی رہ گئے، بچ اڈیاں رکھ دیتیاں نے، ادخل یا رسول اللہ، سونیا ہن اندر تشریف لے آؤ نا۔ جس ویلے میرے نبی اندر گئے نے تے ساری زندگی حضرت ابو بکر صدیق نے چھبراں دے رہن والے ہو، ویروں آسے پاسے دعان والے ہو، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہمیشہ دعا کر دے جملے کہندے نظر الہ وجہ رسول اللہ، محبوبہ میرا دل کردا ہے چہرہ تہاڈا ہوے، اکھاں میریاں ہون میں تانوں تکدا ہی رواں۔ تے اج رب نے وہ خواہشاں پوریاں کر دتیاں نے، ابو بکر صدیق دی گودے سر مصطفیٰ دا ہے، اکھاں ابو بکر دیاں نے چہرہ مصطفیٰ دا ہے رضی اللہ تعالی عنہ۔ تے اودو ایک تھلو نکلیا کالا، کالے رنگ والا، جنہیں ابو بکر صدیق دی اڈی تے ڈنگ ماریا، جسم تے ڈنگ ماریا۔ آج دا کالے جناب میرے ویر کالی زبان والا، کالے رنگ والا، کالے کپڑیاں والا، انہیں جناب اودو اڈی تے ڈنگ ماریا۔ آج دا کالا جیڑا ایمان تے ڈنگ ماردا ہے، آج ابو بکر صدیق تے ایمان تے ڈنگ ماردا ہے جس ویلے جناب، لیکن میرے مصطفیٰ نو جگایا نہیں، میرے ویر ڈنگ تے ڈنگ ماری جا رہے ہے۔ تے میرے ویرو دوستو بھائیو اڈی نو ہلایا نہیں، جسم نو حرکت نہیں دیتی کہ سونے نبی دی نیند نہ خراب ہو جائے، پر آخر کار انسان ہے جناب انج کر کے اکھاں دے وچوں آنسو گرنے شروع ہو گئے۔ ایتھے بھی ذرا ابو بکر صدیق دی شان عظمت سنی نا، میں تو روئیے آنسو زمین تے ڈگن، کئیاں دے کربلا دے اندر ڈگے،
کئیاں دے مسجد نبوی دے محراب تے ڈگے، کئیاں دے اوہد دے میدان وچ ڈگے، کئیاں دے بدر دے میدان وچ ڈگے، کئیاں دے رب دے قرآن تے ڈگے، پر میں قربان جاواں میرا ابو بکر صدیق رویا ہے تے آنسو سونے مصطفیٰ دے چہرے تے ڈگے نے رضی اللہ تعالی عنہ۔ اجے بھی کو آکھے کہ ابو بکر صدیق دی شان نہیں، میرے پراؤ جدو آنسو گرم گرم ڈگے نے، ویکھ لینا درد کمالوں۔ مولی عبدالستار نے تھے بڑی پیاری بات لکھی آندے درد کمالوں، نین مبارک تے بے خود جاری ہوئے، تے سونے نبی دے او چہرے اتے تے ڈگے دو تین چوئے۔ اللہ اکبر اللہ۔ تے چانک رسول اللہ دیاں اکھاں اگڑ گئیاں، تے کیا ویکھن ابو بکر دیاں ہنجو برسن پیاں، تے حکم کیتا ہو نبی پیارے تے کی غم آئی تینوں، پیر اٹھا کر سب وکھایا وہ ایسے ڈنگے آجے میلوں، تے ابو بکر نو درد مکھانے لب سونے نے لائی، وہ درد دور ہوئی اس ویلے تے پیڑ نہیں رہ گئی کائی۔ اللہ اکبر اللہ۔ ادھر ویکھ لینا سیرت شام والا لکھدا ہے کھرا کر دے جس ویلے گار تے پہنچے والا میں تیریاں قدرتاں دو صدقے تے قربان دا جاواں۔ توجہ کریا جے دوستو، میرا رب چاہے مکڑی تو کم لے لے، میرا رب چاہے مکھیاں تو کم لے لے، میرا رب چاہے بے جان چیزاں تو کم لے لے، اللہ پاک نے میرے دوستو ایک خاردار درخت نو حکم دے دیتا ہے اپنی جگہ چھڑ کے گھر دے بوے اگے آ جا، اور ایک کبوتراں دے جوڑے نو اللہ نے حکم دے دیتا ہے گھونسلہ بناؤ۔ مکڑی نو اللہ پاک نے میرے ویرو کہنے نو حکم دے دیتا ہے تو تانا تان دے۔ اللہ اکبر اللہ۔ میرے ویرو اے ہن جناب کھرا کر دے جدو گار دے بوے دے اگے آندے نے، ادھروں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پیران دا کھڑاک سن رہے نے، سونے محبوبہ کافر آ گئے نے، تے میرے نبی نے کیا کیا اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ محبوبہ اللہ دے نبی آندے ابو بکر پریشان ہون دی لوڑ کوئی نہیں، غم نہ کر رب ساڈے نال۔ فرمایا اللہ ساڈا جیندا جاگدا ایک کہن لگا بھئی ایتھے جناب قدمہ دے نشان ختم ہو گئے، ایتھے ویکھو نا دوجا کہندا کملا ہو گیا، ایتھے بندہ داخل ہوندا نا تے تانا ٹوٹ جاندا، جناب آنڈے ٹوٹ جاندے، دوجا آندا خاردار درخت وچوں بندہ لنگ کیویں سکدا ہے۔ اوے ویرا جندیاں میرا رب فاستہ کرے نام صدقے میں جاواں وڈیا حکمتاں والیا، صدقے میں جاواں وڈیا حکمتاں والیا، کسے اچا محل کسے ہوئے قلعے بنا لیا، تو مکڑی دے جالے تھلے نبی بچا لیا، مکڑی دے جالے تھلے نبی بچا لیا، سمجھ نہ آوے کوئی او تیری تدبیر دی، جو وسیندی نٹھی ہوئے جگاں دے پیر دی۔ اللہ اکبر اللہ۔ اللہ بچاون دا ہوئے ٹکانا بنایا اے گاں
مار دے بوے ککر او چاڑا بنایا ہے کبوتران دے جوڑے تائی حکم فرمایا ہے آلنا بناؤ خاطر او میرے بشیر دی اللہ اکبر اللہ میرے دوستو بزرگو بیرو بھائیو اے وے کے جناب واپس چلے جاندے نے نائند ادھروں جناب 100 اٹھ دا انعام رکھ دیتا ہے سراقہ بھی گھوڑے دوڑاندا پیچھے پیچھے آیا اندہ گھوڑا نگر گیا میرے نبی نو کہندا ایک باری بچا لو آخر کار ہویا سو ہویا میرے نبی چل دیاں سفر کر دیاں اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم ایک جھونپڑی آئی میرے نبی نو پیاس بھی لگ گئی تے بھوک بھی لگ گئی تے فرمایا ابو بکر صدیق جی رضی اللہ سامنے جانا پتہ کر کو کھان پین واسطے شاید حضرت ابو بکر صدیق گئے ام مابت رضی اللہ تعالی عنہا آندھی مہمانوں آمن والے ہو آج ساڑھے کر شے بھی کوئی نہیں تے بکریاں بھی دودھ دین والیاں باہر گئیاں نے میرے نبی بھی پیچھے گئے نا تے ویکھے آخری گل ویکھے ایک سامنے سکی بکری لسی بدی اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے ابو بکر صدیق جی رضی اللہ تعالیٰ عنہ اماں نو کہہ کچھ کھلاؤ پلاؤ مہمانوں آمن والے ہو گھر وچ شے کوئی نہیں آ بکری بھی دودھ نہیں دیندی او میرے ویر سچے پیر دیاں شاناں سن لے میرے نبی فرماندے نے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اماں نو کہو اے ہوئی چومن دی اجازت دے دے وے آندھی ہے میں کہنی ہے دودھ نہیں دیندی جاؤ پھر جاؤ چولو قربان جاواں میرے مصطفیٰ دا نبوت والا ہاتھ لگیا ہے نبوت والا ہاتھ لگیا ہے تے ویکھ لینا ویرا اللہ پاک نے میرے مصطفیٰ دے ہاتھ لگن دی وجہ تو اللہ پاک نے 18 سال واسطے دودھ دے ڈیپو کھول دیتے نے آپ پیتا ہے ابو بکر صدیق نو پلایا رضی اللہ تعالیٰ میرے دوستو فرمایا اماں نو پلاؤ سارے دے سارے برتن بھر گئے نا جس ویلے فرمایا اماں نو پلاؤ سب تو پہلا تے پیر یہ نالیاں دی اللہ سونے عام ایہو جائے مہمان روز ہی کل پھر ابو بکر صدیق نے پیتا رضی اللہ تعالیٰ اور ساریاں تو بعد میرے سونے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے پیتا ہے تے میرے او ویرو میرے نبی جس ویلے تشریف لے گئے نا وہ پی کر دودھ حبیب ربانے وہ تو ہو گئے رائی گھر مسکینہ برکت پریا ہوئی بے پروائی چھوڑ گئے سب تنگی فاقے برکت شایا برارا سارا ٹبر دودھ پیا پیندا ہے گزرے سال 18 میرے نبی دا موجد ہے شامہ پیانا جس ویلے ابو معبد آیا بکریاں لے کے جس ویلے آیا تے جناب جدر نظر ماردا ہے گلستہ بہاری میں کاریاں نے خوشبو آ رہی نے میرا سچا پیر لنگے ہے اللہ اکبر اللہ تے میرے او دوستو کہندا ہے اج گل کی ہے ام معبد کہندیاں نے آدرا چپڑیاں چک کے ویکھنا سارے گھر دے بھانڈے ہی دودھ نال پرے ہوئے نے تے آندا بھی دودھ کتھوں آئے تے آ فرمایا بکری نے تے آمن والے آئے کتھوں سن آندھی کوئی پتہ نہیں انہاں دا کوئی نام پوچھیا آندھی مینوں کوئی پتہ نہیں اے آندا پھر کردی کی رہی ہے اللہ اکبر اللہ آندھی ہے وے ابو معبد میں او آمن والے دے چہرے والی ویندی رہ گئی وَسِرَاجًا مُنِيرًا اللہ اکبر اللہ میں تے آمن والے دے چہرے والی تک دی رہی نا اللہ اکبر فرمایا کوئی پوچھ دس کیتی ہے میرے او دوستو البدایہ دے اندر جناب حافظ ابن کثیر رحمت اللہ علیہ
35 صفتاں اس مائی نے اپنے خامد اگے سونے مصطفیٰ دیاں بیان کیتیاں۔ مولانا منصور پوری رحمت اللہ انہاں نے جناب لکھیا ہے بھی 25 صفتاں بھی اوندا قد ہو جیا سی، چہرہ ہو جیا سی، نک ہو جیا سی، ہاتھ نے نرم سان۔ اللہ اکبر اللہ میرے دوستو، میرے مصطفیٰ دیاں صفتاں بیان کر دیے۔ کسی نے پنجابی میں انج لکھیا ہے، کہندی سی بیوی ہوندی صفت نرالی وے، رنگ سی گورا موڈے کملی سی کالی وے، تے قد میں آنا چال نرم تے آلی وے، سونا جوان حد نہیں۔ اللہ اکبر اللہ میرے دوست بزرگو فرماندے نے اندر خلاق سونا جوان حد نہیں، نرم طبیعت وہ چہرہ سی حسدا، نرم طبیعت وہ چہرہ سی حسدا، اندر خلاق پیا دلاں وچ وسدا، تے پڑھدا قرآن گل حق دی دسدا۔ ویکھ لے ویرا وہ سما کتنا پیارا جدوں اللہ پاک اپنے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل کردا، اور میرا مصطفیٰ اگے رب دا قرآن سنان دے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علی ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم فإن تولوا فقل حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وہو رب العرش العظیم۔ اور کتے میرا رب ایویں اپنے نبی تے قرآن نازل فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ اور کتے اللہ پاک نے اپنے محبوب دیاں شانہ ایویں بیان فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ اکبر اللہ نرم طبیعت پیا او چہرہ سی حسدا، اندر خلاق پیا او دلاں وچ وسدا، پڑھدا قرآن گل حق دی دسدا، وے طول فضول بولے نہیں۔ اللہ اکبر اللہ میرے دوستو تے بزرگوں آندیاں نے حسن جمال اس دا وسراج منیرا، وے حسن جمال اس دا سب تو کمال وے، چہرہ چمکیلا جویں چمکدا لال وے، رنگ سی گورا سر تے کالے سی وال وے، شرم حیا حد نہیں، نرم طبیعت بول مٹھے سی بولدا، ہوندا سی ملوم جویں موتی پیا رولدا، اوے گل دا ول کنڈی راز دی کھولدا، وے طول فضول بولے نہیں۔ اللہ اکبر اللہ ویرو جس ویلے ابو معبد نے اپنی بیوی دی زبان وچوں میرے سونے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دیاں انیاں صفتاں سنیاں نے، انیاں شاناں سنیاں نے، تے آندا ہے نی اللہ والیے میں تے کلی اس واسطے تے پائی سی، میں اگلیاں کتاباں وچ پڑھیا سنیا سی کہ اس رستے تو دو جہاناں دا سردار پیغمبر محمد نے گزرنا ہے صلی اللہ علیہ وسلم، میں زیارتاں کرانگا خدمتاں کرانگا۔ میرے ویر ویکھ لے پیچھے گئے نے
تے اللہ پاک نے پھر کلمہ نصیب فرما دیتا ہے۔ انشاءاللہ اللہ نے زندگی دیتی، اگلے جمعے انشاءاللہ مدینے پہنچاواں گے۔ دعا کرو اللہ پاک نبی دی سیرت آپ دا سفر سن کے اللہ عمل دی توفیق نصیب فرمائے، کیونکہ گرمی دا موسم ہے۔ اللہ پاک تھوڑا سن کے بہت عمل کرنے دی توفیق دے بے انشاءاللہ۔ ادو اگے اگلے جمعے سائی اللہ میرا تہاڈا بھلا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔